پیسے ایہنوں تیار کرن دے لے رہے ہو تسیں؟ مینوں تے لگدا ہتھوں دینے پین گے۔ بھا جی، دستانہ وی چلو، شروالا وی اک بن گیا۔ ہاں، شروالا ہن ایڈا وڈا تھوڑا ہوندا۔ تے ایڈا وڈا لاڑا وی نہیں ہوندا۔ اک واری ایہناں دی اکھ کھل جائے، فیر نشان تیار۔ اکھاں کھولو ہاں ذرا، اکھاں کھولو۔ نشان تیار ہو گیا۔ تسیں وی پریشان ہوئی جاؤ گے، تسیں اکھاں ذرا کھولنا۔ اکھاں کھولو ذرا۔ ہاں جی۔ آ گیا۔ او بھین، آ گیا۔ اوئے، تے رات دی برات اے جے دن دی؟ بھین، رات دی برات ہی اے۔ ایہہ اچھا سگوں رات دی، دن ہوندے نا تے پچھان لینا سی اگلیاں نے۔ رات دی اچھی اے۔ ست سری اکال، کی حال چال ساریاں دا؟ امید کردے تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ سواگت کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ دوستو، لے کے حاضر ہو گئے آں اج فیر اک نویں ویڈیو۔ سو جیہڑے دوست اج پہلی واری ساڈے چینل تے آئے نیں، چینل نوں سبسکرائب ضرور کر لیو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیو ویڈیو کداں لگ رہیاں نیں۔ تے اج دی ویڈیو دا ٹائٹل دسیو کی اے؟ اج دی ویڈیو اے گوگا پسروری as a groom with Saleem Albela. گروم بنیا اے گوگا پسروری تے جیہڑا سلیم البیلا اے، I think salon تے کم کردا اے تے اوہدے کول تیار ہون آیا اے گروم۔ دیکھدے آں کی ہاسا مخول کردے نیں۔ ٹائم نہیں خراب کردے، آ جاؤ چلدے آں ویڈیو ول۔ بھائی، کی حال آ؟ ہاں جی، ٹھیک ہیگا بھین۔ کی خیر نال آئے تسیں؟ وال تے ویکھو۔ خیر نال بھین، کوئی قبرستان آیا ہیگا میں؟ نہیں، میں کہیا مطلب کدھ لئی بیٹھے، خیر اے؟ بھین، شادی ہیگی وے میری تے میں تیار ہون واسطے آیا وے۔ ہاں جی، تسیں گانا وی بنھیا ماشاءاللہ۔ تے بنھنا ہی نیں، دولہا نیں بھین، تے گانا تے بنھنا نیں۔ تے اج تسیں تیار ہون آئے ہو؟ جی، جی۔ تے ہو تے گئے ہو، بس ٹھیک آ، جاؤ ہن۔ بھین، اجے تے میں بیٹھا وے، پتہ نہیں کی کر رہے نیں، کیہڑیاں ویلیاں دا میں بیٹھا ہیگا، فون تے فون آ رہے نیں پچھوں، کوئی ڈیل نہیں کر رہیا ہیگا مینوں۔ تہاڈی اپنی شادی؟ بھین، میں اپنی شادی دی گل کر رہیا۔ میں گانا میں ہن کسے دے سروالے دا تے نہیں بنھیا ہیگا۔ نہیں، ہو جاندا نا، رواج ہوندا نال کوئی دوسرا وی، چلو شروالا وی اک بن گیا۔ بھین، شروالا ہن ایڈا وڈا تھوڑا ہوندا۔ تے ایڈا وڈا لاڑا وی نہیں ہوندا۔ بھائی، تسیں اپنا چہرہ دیکھیا نہیں؟ بھین، میں دیکھ رہیا واں۔ ایہو جیہا مونہہ تے 8 دن پہلے دے دئی دا، اگلے بھیوں چھڈن فیر۔ تسیں اوتھے کتے جاندے صفاں والے چونک تے، تسیں کدھر آ گئے؟ ایہہ جیہڑا درخت دے اتے نہیں کل نال شیشہ ٹنگ کے بیٹھا ہوندا، اوہ تہاڈے کول ٹک ٹک وی لگ جے، پھڑکڑی وی لا دے کتے۔ بھین، تسیں ایہہ دسو وی تسیں مینوں انٹرپٹ کیوں کر رہے ہو؟ تہانوں ایہہ کیہڑی ضرورت ہوئی ایہہ گلاں کرن دی؟ بھین، دیکھو، اسیں وی دنیاداری چ رہنے آں، دولہے اسیں وی بڑے دیکھے نیں۔ تے ایہہ وی دیکھو۔ تے تسیں ویکھ لیا، بس ہن لے جاؤ۔ نویں ورائٹی۔ کتھے تسیں؟ میں شادی ہیگی وے، برات دی میں تیاری کرن واسطے آیا واں، میں تیار ہون واسطے آیا واں۔ اچھا، اجے تیار ہوئے نہیں؟ نہیں بھین۔ تسیں جنا وی تیار ہو جاؤ تے انج ہی رہنا بھین۔ تہاڈے تے روپ نہیں چڑھنا، قرضہ ہی چڑھنا، چھڈو پرے۔ سر نہ کھاؤ، اگے میں آوازار ہیگا واں، کیہڑے ویلے دا بیٹھا ہیگا واں، ڈیل نہیں کر رہے راشد۔ اچھا۔ اس ویڈیو چ دیکھیا نا، گوگا بولن دا جیہڑا سٹائل آ، لینگویج چینج آ تھوڑی، ہے نا؟ بھین، ارینج میرج شادی ہو رہی تہاڈی یا لو میرج؟ لو میرج ہو رہی۔ اوئے، ہسیا وی گوگا۔ جی، میں اپنی دس رہیا بھائی۔ اچھا جی۔ گوگا لو میرج کرا رہیا۔ تہانوں ایتھے کوئی باہروں لگدا آئے ہو۔ ہاں جی، میں باہروں ہی آیا جی۔ تسیں لگ وی باہرلے ہی رہے ہو۔ ایہہ فیس ایتھے نہیں چلدا زیادہ۔ بھین، میں جرمن چ آیا واں، جرمن چوں۔ کہندا، آہ فیس ایدھر نہیں چلدا۔ شیف۔ بھین، جرمن چ میں رہیا وی، اوہ بزنس ہیگا سی، ہن میں ایتھے آیا واں شادی واسطے۔ اچھا، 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 چلو جی، مبارک ہووے تہانوں جی، بہت بہت۔ خیر مبارک بھین، خیر۔ چلو، اچھی گل اے، شادی کرنی چاہیدی اے۔ کسے دا بیڑا غرق تے ہوئے گا ہی نا۔ بیڑا غرق والی کیہڑی گل ہیگی اے بھین؟ اوہ جیہڑی ساڈی بھین تہاڈے گھر آنی اے نصیباں والی، اوہ کی کردی اے؟ بھین، اجے تے اوہناں دی پڑھائی مکمل نہیں ہوئی، لیکن میں پڑھائی نہیں تہانوں ویکھ کے تے اوہناں نے ہور پڑھن لگ پینا، مونہہ چ بل کے کجھ پڑھن لگ پینا۔ بھین، اوہ سٹڈی کر رہے نیں، میں اوہناں نوں کہیا ہن سٹڈی بند کر دے، ہن شادی کروا میرے نال۔ اچھا، اوہ سٹڈی کر رہے آ تے تسیں تے ماشاءاللہ بڑے ایڈے وڈے ہو گئے تے فیر مطلب کس طرح لو میرج ہو گئی؟ نہیں، ایڈے وڈے کہ بھرا نے، ایہہ جیہڑی لو میرج ہیگی نا، ایہہ کجھ نہیں پتہ لگدا ہیگا۔ بس اوہناں نے مینوں اوتھے فیس بک تے ویکھیا ہیگا وے۔ اچھا۔ تہانوں فیس بک تے؟ جی، جی۔ تے اوہ بس اوتھوں گل ٹری اے تے ساڈی۔ نالے پیسہ سارا کجھ کرا دیندا بھائی تہاڈے کول۔ پیسہ ہووے تے فیر بہت پیسہ تہاڈے کول۔ ددھ پیائی ہوئے گی تہاڈی وی؟ ظاہری بات اے بھین، رسماں ہیگیاں نیں بنیاں، اوہ تے ہونیاں نیں نا، ددھ پلائی۔ رسم دنیا بھی ہے، رسم موقع بھی ہے۔ اوہ چنی وی تاننی اے، جتی وی چکنی اے، ساریاں رسماں ہونیاں نیں اس حالانکہ تہاڈے ورگے لاڑے اگے مطلب جتی لکاؤنی نہیں چاہیدی، بلکہ جتی چلنی چاہیدی اوتھے۔ جتی لکاؤنی۔ بھین، میں آوازار بیٹھا ہیگا۔ جتی چلنی چاہیدی کہندا۔ پینی وی چاہیدی۔ اوہی۔ اوہ عام لاڑے ہوندے جنہاں دی چنی نال مطلب کہ لاڑے نوں روکدے، تہانوں تے اوہ پولیس والا ناکا لا کے روکنا چاہیدا۔ بھائی میں نا بازار بیٹھا ہیگا وے، 2 گھنٹے ہو گئے نیں مینوں تے ڈیل نہیں کر رہے کوئی میرے ول۔ اچھا، توں ایتھے بیٹھا، توں گھر ہوندا، تینوں بڑے کم کراؤنے سی، کدے کہنا سی اوہ سگرٹاں لیا اوئے، اوہ منجی پھڑ کے لیا اوتھوں، اوہ لیا، اوہ لیا۔ چنگا سگوں ایتھے ایزی بیٹھا توں۔ او بھائی کنے کہنا وے کم، میں VIP ہاں وے، ایہہ دن وچ کون کہندا وے کسے نوں کم؟ دولہے نوں کوئی کم کہندا؟ آہو، دولہا تے VIP ہوندا جی۔ ہاں جی، VIP ہاں میں اج دے دن۔ تے برات میرے بھرا دی کتھے جا رہی اے جی؟ DHA phase 5۔ اودھر تے ایہہ فیس چلدا ای نہیں گا، تسیں کدھر جا رہے او؟ DHA phase 5؟ جی، جی۔ تسیں اپنا فیس نہیں دیکھیا؟ بھائی، میں دیکھیا وے، کڑی والیاں نے ویکھ لینا، ہن تے میں کی ویکھ کے کرنا؟ تسیں ایدھر فیس ٹو فیس میرے نال گل کرو تسیں۔ Face to face. تہاڈے ورگے بندے دا گھر ہوندا مزدور پلی، ایویں سموسیاں والا چوک۔ سموسیاں والا چوک۔ چھپڑ دے نال ای بھائی میرا گھر۔ کیہڑیاں گلاں کر رہے ہوگے او؟ میں ہن تیار ہون واسطے آیا واں۔ او بھائی کتھے چلے گئے او؟ فون تے فون گھروں آ رہے نیں، میں ہن ایتھے بیٹھا رہواں ساری دیہاڑی؟ جی، جی، آ گئے۔ اوہ بیٹھا جی اپنا دولہا، ایہنوں تیار کرو بھا جی۔ ٹشو دوو مینوں، ہن پسینہ وی آ گیا، AC وی بند کیتا ہویا اے۔ تہانوں ٹشو؟ ساری زندگی توں ڈبیاں والے کھیس نال منہ پونجھیا، ہن ٹشو منگ رہیا۔ نہیں تے مطلب ٹشو دیو جی اک دو بھا جی اوہناں نوں۔ لو سر۔ بلکہ مینوں تاں لگدا تینوں کڑی والیاں نے وی ٹشو نہیں دینے۔ تے رات دی برات اے جی دن دی؟ بھائی رات دی برات ہی اے۔ ایہہ اچھا سگوں رات دی، دن ہوندے نا تاں پچھان لینا سی اگلیاں نے۔ رات دی اچھی اے نائٹ، مطلب موسم وی اچھا اے نا۔ موسم رات چ فیر وی تھوڑا جیہا۔ ہال دے وچ ہیگا وے، اوتھے کیہڑا موسم دا نے، AC چلنے نیں۔ ایہہ ہر ہال چ ای ویاہ تیرا ہونا مینوں لگدا اے۔ ہالاں چ بڑن ای نہیں دین دے اج کل، کرونا اینا چل رہیا اے۔ بھائی کوئی کرونا نہیں چل رہیا، جتھے پیسہ ہووے کوئی کرونا نہیں ہیگا۔ اچھا جی۔ اینا پیسہ دتا۔ کرونا نوں پیسہ دے دیو کہ بھئی جا توں نہ آئیں ایدھر۔ رائل مارکی بک کروائی ہوئی اے بھائی میں۔ کتھے نا؟ رائل مارکی جیہڑی اوہ بک کروائی ہوئی اے۔ واہ جی واہ، رائل مارکی۔ تے تسیں اندر جاؤ گے اوہدے؟ او بھائی میں ای جانا وے اندر، اوہ کہناں واسطے بک کروائی وے؟ اوتھے تہانوں دسنا پینا کہ میرا ویاہ، نہیں تے اوہناں نہیں جان دینا۔ ویاہ میں تے اعلان کراواں مسیتے ہن بھئی میرا۔ توں ایتھے لکھا لا، میں دولہا ہوں۔ مینوں پاگل نہیں میں ہیگا کہ کجھ لکھا لواں، میں دولہا ہیگا۔ چلو جی، اچھا اے جی، اللہ کرے جی۔ ہونی چاہیدی شادی۔ کرو ایہناں نوں تیار۔ ہن آہ جیہڑی شیروانی نے پائی اے نا، ایتھے تک کھڑی، وچارا اے کرن ڈیا۔ دھون تھلے نہیں آؤندی۔ مساں ای آواز کڈھن ڈئی اے۔ کرو۔ کی کراؤنا، تسیں کی کی کراؤنا، کم کی کراؤنا؟ بھائی میں کجھ کراواں، تہانوں کی پیڈی کیم۔ مسئلہ ہیگا وے؟ کی کہندے پیڈی کیم تے میڈی کیم، اوہ کی ہوندا جی؟ پیڈی کیم۔ اوہ کی ہوندا جی؟ اوہ جی نیلز وغیرہ ہوندے نیں ماشاءاللہ۔ ہتھ پیر وی دھونے ہوندے آ؟ بالکل، ایہناں دے تے دھونے پینے نیں۔ ایہہ ساری زندگی ایہناں دھونے پینے نیں۔ اوتھے تسیں نال رل گئے او، کیہڑی گل کردے او تسیں؟ نہیں جی نہیں، میں کنڈیشن دیکھ کے تہانوں کہہ رہیا۔ ایہہ بھیوندے او میں کہندا سرف دے وچ نا ذرا۔ منگوائی اے میں سرف۔ ایہہ کم کسے سپیشل بندے نے کرنا یا تسیں کرنا؟ بالکل، آ رہیا اوہ بندہ۔ اوہ بندہ آ رہیا اے؟ بالکل۔ کیونکہ اوہ تیزاب لین گیا اے۔ فیشل کروانا ہیگا۔ بالکل جی، ہووے گا۔ تے ایہہ جیہڑے فیشل نہ کر، تسیں پشل کرواؤ۔ فیشل، فیشل کل ای کراؤنا۔ تیرے ورگا لاڑا ٹیوب ویل توں نہا کے کہندا، "چلو جی چلیے۔" بھائی، کیہڑیاں گلاں کردے او؟ تسیں دولہا نہیں کدی دیکھیا ہیگا؟ بھا جی، دیکھیا میں، یقین کرو، میری 40-50 سال عمر اے، میں دولہے ای دیکھے ساری زندگی۔ ہاں، تسیں میرے ورگا فریش دولہا نہیں ویکھیا کدی؟ نہیں، نہیں، میں نہیں دیکھیا۔ ستے ای اٹھ کے ایدھر آ گئے او۔ ایہدا کوئی کرو جی اپنا، ایہنوں لاؤ مصالحہ مصولہ، فیر تلیے۔ مصالحہ۔ آپاں ایہنوں مصالحہ نہیں لانا ہیگا، کریماں نیں، فیس واش کرانا وے، ایہہ فنکی ہیئر کرانے نیں میں، تے ایہدی کوئی تھوڑی بہت ٹرمنگ وی کرانی ہیگی اے والاں دی۔ اچھا جی۔ تے پہلے کر دوو بھائی، تسیں وی ایہناں دے نال رل گئے او۔ پولیس کٹنگ تے پہلے ای کرا لئی تسیں، ایہہ دیکھو۔ پولیس کٹنگ ٹرینڈ ہیگا وے جرمن دے وچ، اس طرح دے ای چلدے نیں وال۔ تیرے ورگے لاڑے نے تھلوں سلوکا پایا ہوندا وا نے۔ اچھا بھائی نا، ویسے تسیں کدی نہیں ہتھ دھوتے؟ بھائی دھو کے آیا واں، اج نہیں دھونے تے کدوں دھونے وے باؤ؟ سینیٹائزر وی لایا کرو تھوڑا جیہا۔ سینیٹائز ہن لان گے، جدوں مارکی دے اندر جاواں گے، ہر بندہ نوں سینیٹائز کراواں گے۔ اچھا جی، ہن تسیں ایہدا کی کی کرنا اے؟ ایہناں دی پوری ڈینٹنگ بینٹنگ کرنی اے۔ اچھا جی۔ بھائی میں کی دولہا ہیگا کہ مہران ہیگی اے جیہڑی ڈینٹنگ بینٹنگ کرنی اے؟ نہیں بھا جی، ہوندا سارا، ظاہر اے، اوہ اوہناں دا اپنا کم اے۔ ایسی گل ہیگی اے بھائی، تسیں پیسے لینے وے، ایہہ کیہڑی گل پئے کر ٹھیک اے جی۔ پیسے ایہنوں تیار کرن دے لے رہے او تسیں؟ مینوں تے لگدا ہتھوں دینے پین گے۔ بھا جی، دستانے پا لو تسیں، اوہ جیہڑی نا کرونا والا نئیں، پوری کٹ پا کے تے ایہدے دوالے ہووو۔ دوالے ہون والی بھائی جان کیہڑی گل ہیگی اے؟ مراد کسٹمر ہیگا، عزت کرو کسٹمر دی کہ تہاڈے اسیں آئے ہیگے۔ بھائی جان، ٹائم کافی لگنا تہاڈے تے، تسیں اپنا منہ نئیں دیکھ رہے۔ سال لگنا وے میرے تے، کیہڑا ٹائم لگنا؟ اج تسیں نہاؤنا، نہاتے او، نہا کے آئے او گھروں؟ بھائی جان، میں نہا کے آیا واں۔ ہن میں قرآن دی قسم کھا کے کہواں کہ میں نہا کے آیا؟ نئیں نئیں، قسم کاہدی کھانی اے؟ اچھا، اوتھے چار کلمے پڑھدے آ ویاہ دے اتے، تہانوں تے اک نئیں آؤندا۔ بھائی جان آندا وے، جس طرح اوہ مولوی صاحب کہی جان گے، میں اوہناں دے پچھے پچھے پڑھی جائے گا۔ پچھے کہی جاواں گا اوہناں دے۔ چلو اچھا اے۔ کیہڑی ٹینشن ہیگی؟ پاؤ جی، ایہہ واسکٹ جی لاہ دیو ایہدی، میں تے کہندا۔ لاہنی پینی۔ بلکہ تسیں کپڑے وی لاہ کے بہوو، خیر اے۔ بھائی جان، مینوں گھر جانا وے، اینی تیاری ہیگی وے، لوک سارے میرے کزن میرا ویٹ کر رہے نیں تے تسیں ہاسے گل پائی ہیگی اے۔ تہاڈے کزن وی ہیگے؟ ہاں جی بھائی جان، کزناں نے آنا۔ واجے والے نے وی آنا؟ بھائی جان، واجے والے آنے نیں، اوتھے مارکیٹ دے سامنے کھڑے نیں، ویٹ کر رہے نیں میرا۔ میں جانا وے تے سارا پروگرام شروع ہونا۔ تہانوں پتہ نا بھائی جان، دولہے توں بغیر جنج سجدی ہیگی؟ نئیں نئیں، تہاڈے توں بغیر سج جانی مینوں لگدا اے۔ تسیں وچ رہ کے ایہناں دا کم خراب ہو جانا۔ نئیں تے تسیں انار انور وی چلاؤ گے اوتھے، کوئی آتشبازی وی کرو گے؟ بھائی جان، ساڈے بھائی جان رواج ہیگا وے کہ دولہا جیہڑا جاندا وے نا ویاہن واسطے، اوہ دوستاں نے تے جیہڑا خوشی کرنی ہیگی نا، نچنا گانا ہیگا وے، دولہا وی نال ڈانس کراندے نیں ساڈے دوست دا جیہڑے۔ نئیں، جیہو جی تہاڈی فیملی اے، ڈانس تے بہت ہوئے گا اوتھے انشاءاللہ۔ سینیٹائزر تے لاؤ نا۔ سینیٹائزر۔ ایہنوں اچھی طرح۔ السلام علیکم۔ کی؟ بھائی جان گھلے، کی حال؟ او بھائی جان، میں آ رہیا ہیگا، میں ایتھے ہن رش اینا ہیگا وے، اوہ اپنے کم چ لگے نیں پارلر والے، کٹ سلون والیاں دے آیا بیٹھا وے، اوہ کوئی پچھ نئیں رہیا ہیگا۔ تسیں بھیجیا سی کہ بڑا تعاون کرن گے، اوہ الٹا چیزا کر رہے نیں بھائی جان میرا۔ او نئیں نئیں بھائی جان، دسو۔ آ رہیا بھائی جان، میں آ رہیا، اوہناں دی میں جان نوں رو رہیا ہیگا بئی جلدی کرو، ساری برات اڈیک رہی اے۔ اوہ منڈا گیا، میری گل کراؤ، میں بھائی جان، تہاڈے نال میں کاہدی گل کروانی اے؟ جیہدا ناں ای گھلا تے اوہنے فیز 5 چ جانا۔ او بھا گھلے، اوہ آ رہے آ، بس تسیں اوہ پھپھی نوں کیتا صادق آباد والی نوں، ساریاں نوں کر دیو۔ ہیلو۔ آہو، عشاء توں بعد برات چک لینی اسیں۔ ہاں جی، ہاں جی۔ آ رہے بس۔ آہو، نئیں۔ خدا دا خوف کرو۔ پتیاں پُتیاں لے لو، لے لو، اگربتیاں وی لے لو، کوئی نئیں۔ آ رہے آ۔ ہیلو بھائی۔ بھائی جان، تہاڈا تعارف نئیں ہیگا، تسیں ہن بلا وجہ ایویں آ گئے او وچ۔ نئیں نئیں بھائی جان، پتہ کی آ، میں وی ایتھے ای کم کردا واں تے اس لئی میں پچھ رہیا تہانوں۔ بھائی جان، فیشل تے کرو نا بھائی جان، انتظار کر رہے نیں سارے لوک۔ تسیں کوئی چیز منہ تے لا دیو ایہدے۔ ہاں، ٹھیک اے جی۔ بلکہ میں کہندا ایہدے منہ تے جندرا لا دیو۔ ایہہ ہلکا ہلکا پاؤڈر لا دیو فیر ایہناں دے، ذرا تھوڑا جیہا وائٹ تے ہون نا۔ بھائی جان، ایداں تیار کرنا وے ذرا نا شریکا جیہڑا، اک واری نا اکھاں کھل جان اوہناں دیاں کہ اکھاں تے کھل جانیاں وا، جیہنے دھی دینی اوہنوں کھل جانیاں ہوندیاں اکھاں۔ اوہناں نوں پتہ لگ جائے کہ ذیشان ویاہن آیا ہیگا۔ کی ناں تہاڈا؟ ذیشان۔ اللہ دی شان آ۔ ذیشان۔ واہ جی واہ۔ ایہہ دیو بھائی نا ہلکا جیہا، ایہہ لا دیو ہلکا جیہا نا ذرا۔ ایہہ اونی دیر نا ذرا تھوڑا جیہا تر تے ہووے نا۔ واہ۔ آہ۔ واہ۔ ایہہ کیہڑی پروڈکٹ ہیگی اے وے بھائی جان، فیشل میں ایہہ بھائی جان پہلی دفعہ کرانا ہیگا وے، ایہہ پاؤڈر تے میں کدی زندگی چ نئیں۔ ایہہ مڈورا والیاں دا بھائی جان، مڈورا۔ آہ پاؤڈر پتہ کدوں یوز کردے؟ جدوں آہ ایتھے آئی برو وغیرہ کردے آ۔ اچھا، اچھا، اوہ لا تا۔ تے اوہی منہ تے لا تا۔ کھانسی آ رہی اے، کیہڑا کم تسیں کردے پئے او؟ ایہہ ہن ایہدے نال وائٹنیس آنی تہاڈی۔ ایہہ دیکھو جی۔ آہو۔ ایہہ دیکھو ہن، ایہہ ہو رہیا نا ہلکا ہلکا تہاڈے۔ ایہہ اوہی پاؤڈر مل چھڈیا۔ بھائی تسیں دستانے پا لو خدا دے، تہاڈے نکے نکے بچے، ایہہ نہ کرو تسیں۔ تسیں کوئی چیز پا لو، اوہدی تے خیر آ۔ کی کر تا جے تسیں؟ اک منٹ یار، میں اک منٹ ہنے گل کرنا واں۔ کی ہویا؟ جی بھائی جان گھلے، او میں آ رہیا واں یار، آ رہیا واں، کم ہو رہیا وے، انڈر پراسیس چل رہیا واں اجے میں۔ ہن کہ ایہناں کماں چ دیر سویر ہو جاندی بھا جی۔ ہاں، دیر سویر ہو جاندی وے بھائی جان، اوہ لگے ہوئے نیں وچارے نال۔ میری گل کرو، میں کہندا بھائی جان۔ لو جی بھائی جان، ایہناں دی گل سن لو جی تسیں پہلے۔ بھائی جان گھلے، دیر ہو جانی آ، تسیں برف دا کہیا کسے نوں؟ برف دا کہیا۔ سائیڈاں تے لانی بھا جی، کی ہو گیا تہانوں؟ ایداں دولہا خراب ہو جائے گا۔ بھائی نئیں نئیں، اسیں کی کر، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ فون پھڑا دیو، تہاڈی مہربانی۔ اعلان کرا دیو اک دو واری، کوئی مسئلہ نئیں۔ عشاء توں بعد دا کرا۔ آ بھائی جان۔ چلو جی، اکھاں بند کر لو تسیں۔ اکھاں بند کر لو۔ ہاں، روں تک تاں نساں۔ لاؤ، لاؤ، لاؤ بھائی ذرا۔ اچھا۔ وی مر گیا۔ نہیں جی، اوہ ہالے صحیح طرح تیار کر لئیے نا اوہناں نوں۔ آہو، کوئی چیز نہ نا۔ تسیں اکھاں کھولنا، ٹھیک اے نا؟ کوئی چیز نہ چلی جاوے اندر۔ ہاں، اچھا فیس واش ہونا چاہیدا وے جیہڑا نا۔ اچھا ہوئے گا۔ ہاں جی۔ ساڈا شریکا جیہڑا وی اک واری ایہناں دی اکھ کھل جائے، فیر نشان تیار۔ اکھاں کھولو ہاں ذرا، اکھاں کھولو۔ نشان تیار۔ تسیں وی پریشان ہوئی جاؤ گے، تسیں اکھاں ذرا کھولنا۔ اکھاں کھولو ذرا۔ ہاں جی۔ آہ کی؟ او بھین، ایہہ کی؟ اوئے آہ نک چلی جاندی چیز، اس لئی لایا تہاڈے بھا جی۔ او خدا دا خوف ہیگا وے بھین، تسیں کی مارنا، میں بدتمیزی وی کردے پئے۔ او نہیں، بدتمیزی۔ گوگا اے جیویں کرتا ہوندا کم۔ میں دولہا ہیگا وے۔ او خدا۔ اوئے آپ نہیں ہتھ ماری دا، دولہے نوں تاں پتا ای نہیں ہوندا کی ہو رہیا کی نہیں۔ تسیں بس چپ کر کے۔ بھائی نے پہلے نا ایہنے ایداں نہیں، ایہدے انگوٹھے بنھ دیو۔ انگوٹھے بنھ دیو۔ بھین، کیہڑیاں گلاں کردے پئے او؟ مذاق چ گل پائی گئے۔ 250 بندہ میرا انتظار کر رہیا اے بھین، تسیں۔ بھا جی، زیادہ ہو جانے آ، تسیں نہیں، جیہنوں پتا لگ رہیا اوہ آ رہیا اے۔ 250 توں بہت اتے ہو جانا کم۔ چنے والیاں دیگاں پکاؤ تسیں، چنے والیاں۔ او بھین، تہاڈا پارلر ہیگا وے، اینے اینے اچھے گانے لگدے نیں، کوئی شگناں دا دن ہیگا، کوئی خوشی والا گانا لاؤ ایہدے وچ۔ لاؤ جی، لاؤ۔ تہاڈا فنکشن اے، تہاڈے منہ ول ویکھ کے اسیں قوالی لانے آں۔ اوئے قوالی لا، میری توبہ، میری توبہ۔ آہو، بلکہ نعتاں لا دیو، میں تے کہندا اونی دیر۔ نعتاں لا دے یار۔ آہو۔ بھین، میں کیہڑا پارلر تے آ گیا وے؟ میں تے خدا دی قسم اے، میں کلے دی من کے ایتھے پھس گیا ہیگا۔ کلے نے بھیجیا نا، کلا ساڈا بھرا، اوہ وی آؤندا ایتھے، کوئی مسئلہ نہیں ہیگا۔ تے ہن بھین، ہن ایہہ فیس واش کرنا وے۔ بھائی نے فیس واش کرن والا ہے ای نہیں گا، تسیں کیوں ضد کیتی اے؟ ایہہ سارا کم کرنا وے، ایہہ کنے؟ تسیں چاہندے تہاڈا فیس لال ہو جاوے، ریڈنیس آوے، تے اوتھوں چپیڑاں کھا لینا کسے کولوں۔ نہیں، ایہہ کیہڑی گل ہیگی؟ نہیں نہیں، پیسیاں دی کوئی مسئلہ۔ ایہہ دیکھو، تسیں ویسے تیار ہو، تسیں ایویں ہن اپنا ٹائم ضائع کر رہے او۔ بھین، خدا دا ناں ہیگا وے، ایہہ مینوں تیار کرو، پچھوں فون آ رہے نیں۔ تسیں ریڈی ہو گئے جے بالکل۔ لو، او کیتا بھین کجھ نہیں ہیگا، میں ریڈی ذہنی طور تے ہو گیا واں۔ یار، کیوں نہیں کیتا یار؟ گھنٹہ ہو گیا تے سویر دے بندے تیرے نال لگے نیں۔ سویر دے کیہڑا، او بھین، کجھ فرق پیا وی نہیں، 1% فرق نہیں پیا ہیگا۔ اونج دا اونج ای فیس ہیگا وے جس طرح دا میں لے کے آیا۔ فیز 5 چ جانا نا؟ ہاں، ہاں۔ ایہہ فیز ٹھیک ہیگا۔ چلو۔ بھین، ایہہ پہلے میرے ایہہ جیہڑے ایتھے ہلکے پیندے نیں نا، ایہناں نوں۔ توں ایتھے بحث کری جانی تے کڑی کسے ہور نے لے جانی اے۔ تیری مہربانی، گھر پہنچ تے ٹائم ہو گیا برات دا۔ او بھین، لو میرج ہیگی اے، اوہ کس طرح کسے نال جا سکدی وے؟ ہاں، ایہہ وی اے، جیہڑی تیرے نال جا سکدی، کسے نال وی جا سکدی۔ او بھین، اک منٹ، فون۔ تے فون بہت آ رہے تہانوں جی، 1122 چلاؤندے آ؟ ہاں جی بھین کلے، او بھین کلے، میں آ رہیا ہیگا، میں بیٹھا ویں بھین تیار ہون واسطے، ٹائم ای نہیں دے رہے ہیگے۔ بس میں نکل رہیا ویں، تسیں اوہناں نوں، امی نوں کہو بھئی اوہ تیار ہو جان، سارے تیار ہو جان۔ تیار اے، تیار اے، صرف بس تھوڑی جیہی کڑھائی رہ گئی بس۔ میں آ رہیا، میں آ رہیا ہیگا، بس میں پہنچ گیا۔ ہاں۔ لو بھین۔ کی ہویا؟ بس بھین، میں نا فون آ گیا وے۔ اچھا جی۔ میں اجے بھین نا دراصل مالا وی لینی اے تے کلا وی لینا تے تسیں نا ایہہ فنکی ہیئر کرنے نیں، فلو وی بنانا وے والاں دا۔ بھائی، تسیں بیٹھو گے تے ایہہ میں بلوئر وغیرہ کر کے۔ نہیں، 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 ہن بھین مینوں دیر ہو گئی اے۔ 2 منٹ لگنے نیں۔ نہیں بھین، مینوں جلدی ہیگی اے، تسیں نا صرف 2 منٹ لگنے نیں۔ ایہہ تسیں ایہہ لو پھڑو تے آہ تسیں کر کے رکھنا بھین، میں آ رہیا واں۔ ہیلو، گل سنو۔ بھین، مینوں جلدی ہیگی اے۔ تسیں نہ آئے تے اسیں دم کر کے بابے نوں دے دئیے۔ دم کر کے نا اچھی طرح فلو بنا لینا۔ بھا جی، تسیں ادھے گھنٹے تک آ گئے، ٹھیک نہیں تے ایہدے چ بندہ پوا کے تے بھابی نوں دے دینا۔ خدا دا نام اے بھین، میں آ رہیا واں، تسیں جلدی کرو، بڑے ڈھلے۔ توں ہن نہ ای آویں بھاویں۔ لو جی، ایہہ ای بچیا تہانوں سارا کجھ۔ ہاں جی، گوگا جیہڑی اپنی وگ دے کے چل گیا، کہندا ایہتے بلو ڈرائر کر دیو۔ میرے کول ٹائم نہیں۔ فنکی ہیئر بنا دیو کہندا۔ ودھیا ویڈیو سیگی تے ایہدے وچ کریکٹر جیہڑا گوگے دا سیگا، گروم دا، کہ اج اوہدا ویاہ آ، لاڑا تیار ہون آیا جیویں، ہے نا۔ سو بہت ودھیا نبھایا رول۔ سلیم البیلے نے اپنا رول جیہڑا آ اوہ بہت سوہنا کیتا تے ودھیا لگی ویڈیو۔ تسیں کمنٹاں دسیو تہانوں ویڈیو کیویں لگی آ۔ ہور کس ویڈیو تے ریئیکشن ویڈیو چاہندے ہو، سانوں ضرور دسیا کرو کمنٹاں چ۔ ہور اسیں کیہڑی ویڈیو تے ریئیکشن ویڈیو لے کے آئیے، سانوں ایہہ وی ضرور دسیو۔ سو اج لئی اینا ای دوستو، فیر ملاں گے اک ہور نویں ویڈیو نال۔ ست سری اکال۔